پوری کائنات غرق ہو جاوے نا اللہ کو پسند ہو جاوے پر ایک مومنٹ دی عزت خراب نہ ہو عزت دے محفوظ کر دے پوری دنیا غرق ہو جاوے بند پھٹ جاون تے سڑ جاون انسان سارا کچھ سڑ جاوے لیکن ایک مومن دی عزت خراب نہ ہو اللہ پابندیاں مومن دی عزت عزیز ہے ساڑھے نبی کعبے دا طواف کر کے فرمایا کعبہ تو اونچا ہے پر میرے مومن دی عزت تیرے تو اونچی اسلام بہائی ہے غیر مرد قرآن حکم آ گیا آیات پڑھا وقت گزر جانا ہے قرآن پاک حکم آ گیا مرد بھی تھلے ویکھن بیبیاں بھی تھلے اینا نگاہ اٹھے نہ مومن دی عزت آج 11-12 سال دی لڑکی کچہری اس پیو نو گھی لکھ لیے کچھ دا جاج کدے جا سوا دی ناصر نال جا سا پیو ڈاندا تے بے ہوش جناب کچہری لٹی کھا ہر پاس دارالامان کھلے کھلے ہر نسل والے نو پناہ دے واسطے بادشاہ بیٹھن بزرگ مام میں نہ کھا بیٹھے تو ایک باج مڑا سا اگوں کھلے لعنت پونے خدا دی نالو ایک جاتے لانتیو اسلام آ گیا تو کتا نو نواون تے اسلام علیہ گھوڑا دیا لڈا میلو تے کتا نو کھانے سٹو لانتیو تو سا بادشاہ بنن دے لے کھو ہاں فراز دے ہوتے جو رسول اللہ دی توہین ہے کہ مسلمان ٹاستے ماسی نہیں ہویا اور ڈیزل کٹی ودا جلوس حکومت شیل نہیں مار دی نبی دے دیوانہ کٹے نبی دی خاطر شیل مارے اتھائی تو کو حکومت دا پتہ نہیں لگا بھئی ایڈے نامراد نبی دی ناموس دے اتے پیرا دے ورتے حفاظت کرن والا دے اتے جناب شیل تے جڑے انہاں نو پائے کھلن جناب انہاں تے شیل شل کونی انہاں نو چاہواں تے بسکٹ کھاؤں تے چاہو تے ادھر ہو تے ادھر اے نامرادو زنانے سکول کھلو تے مہر لائی آؤ نا ان چاس لائے بندہ تمبا سٹے نا تے آمب نہیں چپیندا وہ بندہ تمہ سٹے تھے کہ ڈاٹا غلام میں تمہ سٹا ہے ابھی چوتھے مہینے کو آمب چکے سو ساکڑا نہ مرادہ سٹا تمہ چکے سے آمب بے وقوف ہے جیڑا کو جا پا لایا ٹھپا چاہو رول جاوے مار جاوے قتل ہو جاوے تیری بوٹیاں قیمت ٹکڑے ہو جاوے ہاتھ جوڑی بیٹھوں دی دی کمائی نہ کھوے بکھا مار جاوے ایسی چٹ لوے دی دی کمائی نہ کھوے تینو حکومت آکے دی کو دفتر گھالتے کو ایک منٹ جتنا دفتر باسی نا ایک منٹ دا عرب ڈالر دے سو دی نہ گلے آج تبھی 40,000 تے نوکری علاوہ دے کھڑے ہیں بھی وہ اتھے بیٹھا بھرایت بیٹھا مورد اتھے بیٹھا اوت بیٹھی افسر نال موٹا لائی بیٹھی کنڈا باندھ دے اتھے سکا پیو دھی نال گناہ کردہ کھڑے آج تے سکا پیو نہ بوے دھی نال کلہ کمرے آج دفتر ہی ساڑی دھی گئی بیٹھی ہے پیو آتا سے میں بھی نوکری لوگی بیٹھی ہے سنگا تو کوٹھی پہ دا پیا لانا تے تیری اس کوٹھی پاوڑ سے آرے میں گھڑی کشمیر دا ولی بول رہے ہو بے غیرت دی یاری نالو ہم دیتا چنگا بے شرمی بے مرغے نالو سنو شاد سرو یاری نالو سنگ کتے دا چنگا آرے وہ کھڑی میاں محمد واس فرمایا بکھا نہ مزدوری کرا میں رکھ بھائی تو مار گیا ٹنڈا ہے ہوٹل تے کیا بیٹھا تو ساٹھ بشیرے میں دکھی سٹی ہے تو ساٹھ تو کہا میں کل ڈاہ پیالے ہار گیا پھول لایا پیا کھڑ میں کچھ سوچ کے یہ لایا پیا دیری مزدوری کر دیا کھلیں ڈوب مار ہرٹل آباد کیتی کھلا تے کو پتہ وچ منشی کھلا ہے سٹی دینل کیا بندا ہے تے کو پتہ تک پتہ ہو کھڑوتے میں نگاہ کتے مار دیتا کو ہے پتہ شام کو 150 دے گھر بڑھ دیا کسے پکائی یہ سال کو آتا ہے وہ دی دال پکائی مرغا پکا میں لانتی علائے دیتے تاج کٹ کٹ لڈو مار مار ہوٹل دے چاہتے رنگ پیا کھڑی دا آیا بیٹھا دیدی کمائی نہ کھاوے سور دے لو تو وڈی پلیت ہے سمجھ آ رہی ہے سبحان اللہ اور گھنے کہتے ہیں سوادہ جیڑا ہاتھ رکھ بیٹھا نا وہ 70,000 اللہ بارے تم تو مفتی بارے کوئی تو مفتی تھی آخری گال تقریر اچھا
ایک دھی دی کمائی نہ کھاوے ٹھیک ہے تے دوسرا دھی بہن کو شادی تے نہ نچاوے نہ اپنی بیٹی نو تے نہ ہور مسلمان دی بیٹی او دا نتیجہ آپا مسلمان ہے آپا کنجر آپا کنجر نہیں نچن والا نو کنجر کنجری آخدے ساڑیاں دیاں نہ کنجریاں تے نہ آپا کنجر ہیں نچاونا نہ اپنی نچا نہ غیر دی نچا او بھی مسلمان ہے ساڈا باہروں کو چھڈی کھلا نچن والی ہوں لوگ نہ میری دھی بہن میری گھر دھیریاں میں نہیں نچاندا کر یہ پیسے فرد پوری وانج میں تیری عزت کرے سا میری دھیری گھر نہ اپنی نچے نہ بے مسلمان دی تو نبی دا امتی ہے یار تو حیا کر عمل تھوڑے بھی ہوئے اللہ تیرا حیا کر تعظیم بھی دسی ہے حکم دی اللہ سونا قبول کرے اللہ سال دے مسلمان دی سلامت رکھے دعا چ کرو آمین وما علیہ